آپ قبلہ مولانا آغا انصر عباس صاحب آف اوشن نوری گول امام، اور ان کے فوراً بعد قاری القصید شہنشہ مسدس بحر المصائب ذاکر اہل بیت جناب ملک حسن رضا ہاشم صاحب ممبر پہ تشریف فرمائیں، وہ خطاب فرمائیں گے، اور ان کے فوراً بعد جناب علی اصغر علوی صاحب ممبر پہ تشریف فرمائیں، وہ خطاب فرمائیں گے، اور ان کے فوراً بعد منتظر مہدی، اور ان کے فوراً بعد نیاد عباس ربانی صاحب ممبر پہ، اور ان کے فوراً بعد سید زیگم عباس شاہ صاحب ٹیبا بوٹے شاہ، اور ان کے فوراً بعد سید ریاض حسین شرطوال لیاقت عباس سمندوانا زیگم عباس زکی اور ملک علی رضا کھوکھر، یہ تمام شخصیات انشاءاللہ اپنے وقت پہ پہنچ کر ممبر سرکار مظلوم کربلا پہ خطاب فرمائیں گے. جناب آغا انصر عباس صاحب آپ کے سامنے خطاب فرمائیں. سلام یا علی علیہ السلام، دعائے ظہور امام زمان علیہ السلام، اللہم کل ولی کل حجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائیہ فی حاضر ساتھ وفی کل ست من ساتھ لیل والنہار ولیم وحافظم وقائدن وناصرم ودلیلم وائن حتی تسکنہو ورزاکتا ان وتمتہ فیہا طویلا یا رب صلی علی محمد وعلی محمد وعجل فرج علی محمد باجواز بلند صلوات پڑھو. نعرہ تکبیر، اتنے تھوڑے نہیں جی میں جواب دیتے نے مل کے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیات، سب بولو حسینیات، آل محمد دے دشمن تے لعنت، سارے بندے آل محمد دی ذات تے صلوات باواز بلند پڑھو. حسین جیا نواب کوئی نہیں، حسین جیا نواب کوئی نہیں، اس دے محب تے عذاب کوئی نہیں. بھائی جان حسین جس ماں تے پیو دا پوترے، اوں ماں تے پیو دا جواب کوئی نہیں. میرے آقا دی عظمت تے باواز بلند صلوات پڑھو. دامن وقت جتنی وسعت نہیں، میرے انتہائی واجب احترام ممبر تے تشریف فرمائیں، بس دو دے دو وین اور طالب دعا. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین حسین مظلوم دلا شودے اجاں بہن غریب نائی بے غیرت شام دے وسدے نے وہ جالاش تے لوٹی بائی کئی ماما کئی مندری گئے آن بوشاک لائی دیکھ لٹی دی ہے وہ ویر دلاش غش کر گئی زہرا جائی. ایک ہور پرانا جیا وین پڑھ کے طالب دعا، نگران یتیم دے تسیاں دی تے جدن بیر خیام دعا گئی نا باگ را دے اے وہ شامیاں دے وچ خاک دے سین ملا گئی جدہ بولی بیو دے لے جے وچ وہ تے کائنات دی بدل فضا گئی شبیر ندیل
बजाया वो मेरी सैन शबीर रोरा गया दी गलिए रल आया दे गली वली वैनिया दर्जात बुलंद होने 18 जेठे 5 12 14 दा वसीला होने बादशाह दी बारगाह च हो सो एवन सुल्तान ज़ाकरीन पीर सी साबर हुसैन शाह दे मैं ए बंद दे सुर ए ओ पड़दे हुंदे आ जिसे कच्ची जो होना पीर साबर हुसैन शाह बाबा असर शाह जी हसनैन शाह जी भाईजान हर मौसम दा ज़ाकिरा मिंबर पा के 18 जेठे तुसा